سب نبیاں دے سلطان دی ایک تصویر دا نام حسین ہے۔ سبحان اللہ سبحان اللہ، پھر کہو سبحان اللہ۔ سب نبیاں دے سلطان دی ایک تصویر دا نام حسین ہے۔ اصحاب نبی دی عزت تے توقیر دا نام حسین ہے۔ جس دین تے پہرا دے چھڑیا شمشیر دا نام حسین ہے۔ جس حق باطل وچ ونڈ کیتی تقریر دا نام حسین ہے۔ تخریب دے کالے دور اندر تخریب کاری تخریب دے کالے دور اندر تعمیر دا نام حسین ہے۔ اس ظلمت نو رسوا کیتا تنویر دا نام حسین ہے۔ جو لکھی خون دی دھارا نے، جو لکھی خون دی دھارا نے، تفسیر دا نام حسین ہے۔ جو پتھر دل نو موم کرے تاثیر دا نام حسین ہے۔ جڑا مسلح سی سب امت دا، جڑا مسلح سلو کرانا، جڑا مسلح سی سب امت دا، او دے ویر دا نام حسین ہے۔ جدا وچ قرآن دے چرچائے، جدا وچ قرآن دے چرچائے، تطہیر دا نام جیڑی اج بھی سند عقیدے دی، او جیڑی اج بھی سند عقیدے دی، تحریر دا نام حسین ہے۔ اسی آصف جس دے نوکر ہاں، اس پیر دا نام حسین ہے۔ دو جگ دے اندر سنت دی، دو جگ دے اندر سنت دی تعمیل دا نام حسین ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ دو جگ دے اندر، دو جگ دے اندر سنت دی تعمیل دا نام حسین دے نانے پاک دے وعدے دی تکمیل دا نام حسین۔ اے دس دے آصف دنیا نو، اے دس دے آصف دنیا نو، تو حقیقت ازلی ہے۔ حسنین دے نامے دی سونی تمثیل دا نام حسین ہے۔ جن باطل سن کے دب جاوے، جن باطل سن کے دب جاوے، یلغار دا نام حسین ہے۔ ایڈی سوکھی پنجابی، جن باطل سن کے دب جاوے، پھر سنو، جن باطل سن کے دب جاوے، یلغار دا نام حسین ہے۔ بولو جے میں نو کچھ نہیں نہ پوندا ہوندیا، تو انہوں بھی کچھ نہیں، حسین آیا، حسین آکھو۔ جن باطل سن کے دب جاوے،
یلغار دا نام حسین جیڑی کفر دے چھوٹے لا دے وے جیڑی کفر دے چھوٹے لا دے وے تلوار دا نام حسین اساں اج بھی آصف ویکھے آئے اغیار دے ڈھاندے لشکر نو جن سن کے موزی بھج جاوے اساں اج بھی آصف ویکھے آئے اساں اج بھی آصف ویکھے آئے اغیار دے ڈھاندے لشکر نو جن سن کے موسی بھج جاوے للکار دا نام حسین صدیق عمر دے صدیق عمر اے سارا عقیدہ بھی بیچی آ رہا سیرت حسین میں سورت حسین میں عقیدہ اہل سنت میں صدیق عمر دی ہستی دے حبدار دا نام حسین وہ جھوٹا ہے اور رافضی ہے جس دلے چاکے میرے حسین تے آوے ابو بکر و عمر نہ ہوگے ابو بکر و عمر یہ بھی جنتی بڑھیاں دے سردار تے حسن و حسین جنتی جمانہ دے سردار دسن علی مصطفیٰ سانو پہنچان علی مولا علی مرتضی یہ پھر ایو روایت سن کے قوم نو دسن علی امام حسین فرمایا نا ابو بکر و عمر نو پہنچیا جے یہ دو میں جنتی بڑھیاں دے سردار نے سرکار نے فرمایا انہاں نو بکواس نہ کرے آجے گالیاں نہ دیا آجے مندہ نہ بولے آجے یہ دو میں جنتی بڑھیاں دے سردار نے پھر حسین پاک بولے فرمایا میرے نانا جی نے فرمایا نہ حسن نو بھونکے آجے نہ حسین نو بھونکے آجے یہ دو میں جنتی جوانوں دے سردار نے پھر فرمایا پھر علی نو نہ بھونکے آجے فرمایا جنہیں علی نو گالی دیتی انہیں میں نو گالی دیتی علی میرا میں علی دا یہ سارا سبق کدھا ہے یہ میرے آقا دا ہے دسیا کیسے میرے آقا دی آل نے مولا علی نے حسین پاک نے حسن پاک نے امام زین العابدین پاک امام محمد باقر پاک امام جعفر صادق پاک امام موسیٰ قاظم پاک امام علی تقی پاک امام علی نقی پاک امام حسن عسکری پاک سارے آئمہ نے ہر ویلے مصطفیٰ دے صحابہ دی تعظیم دسیے اے صحابہ ہر ویلے مصطفیٰ دی آل دی محبت دسیے ڈاکٹر صاحب آندے نے صدیق و عمر دی صدیق و عمر دی ہستی دے حبدار دا نام حسین عثمان و علی دی عظمت دے کردار دا نام حسین اے اج بھی آصف دسیا ہے کربل دے چپے چپے میں